پیر باؤ رحمت اللہ علیہ شور دے تاجدار نے فرمایا لوکو اللہ دا ولی ایویں نہیں جے بندا دھویاں تے بہن والا اللہ دا ولی نہیں ہوندا لٹا رکھن والا اللہ دا ولی نہیں ہوندا اللہ دا ولی کون ہے جڑا اپنا تن من دن دے نام تو قربان کرے آپ فرماندے تن تنور ہڈاں دا بالن اساں برہو مانگ تپایا تن تنور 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 ہڈاں دا بالن اساں برہو مانگی تپایا دکھاں دی چکی آٹا پیٹھا ہنجواں نال گنایا خون جگر تھی پیڑ کیتے خون جگر تھی پیڑ کیتے نال عشق پلے تھڑے لایا قربان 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 جنا تو میرا کامل باہو قربان نہ تو میرا کامل باہو جنا چت مولا والی لایا پتہ لگا اللہ دا ولی کیویں بندا ہے اچھی بولو میں ایتھے تواڈے سامنے کرامت بیان کراں میں جناب فلانے تھاں تے گیا اوتھے کلا دا نیک بندہ ویکھیا اودا سر وکھرا دھار وکھرا باواں وکھریاں لتاں وکھریاں سویرے میں فجر ویلے گیا تے ویکھیا پیر ہوری سامنے بیٹھے مینوں تسی سچی دسیا جے تواڈے وچوں 10 بندے گمراہ ہون گے کہ نہیں اچھی بولو تے جے اسی پہلاں یہ دس لئیے کہ ولی اللہ کرامتاں دا محتاج نہیں ہوندا کرامتاں ولی دیاں محتاج ہوندی نہیں سمجھ آئی کرامتاں رب کائنات فرماندا لوگو جڑا میرا نیک بندہ آئے ہوئے میری عبادت کرنے والا آئے ہوئے راتاں جاگے والذین یبیتون لربہم سجدا وقیاما راتاں جا کے میرا قرب حاصل کرے راتاں جا کے سجدہ کرے رکوع کرے قیام کرے ساری رات جاگے میرا قرب حاصل کرے اللہ فرماتا لوگو میں دی زبان بن جانا میں دی اکھاں بن جانا میں دے ہاتھ بن جانا انج کہہ لو سنیو رب فرماتا زبان دی ہوندی ہے بولنا میں اکھاں دی ہوندیاں نے ویکھنا میں ہاتھ دے ہوندے نے پکڑنا میں یعنی جیڑا کم کردا ہے اللہ دی رضا دے مطابق کردا ہے او دا ہر کم اللہ دی منشا دے مطابق ہوندا ہے بولو ہر کم اللہ دی منشا دے توجہ فرماؤ ملتان شریف دی سرزمین اور بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ ٹیلے تے بیٹھے اللہ دی عبادت وچ مشغول نے میں دسنا چاہنا رب فرماندا جڑا میرا ہو جائے فرماندا زبان اودی ہوندی ہے بولنا میں سبحان اللہ اچھی آکھو یار سبحان اللہ
زبان ودی ہوندی ہے بولنا میں آپ مراقبے وچ گئے ہوئے سکھاں دا ٹولا جنج لے کے گیا اوتھے عربی دا ڈیرا بڑا مشہور ہے عربی دا ڈیرا جگہ دا نام بڑی مشہور جگہ سکھاں دا ٹولا ٹریا بزرگ آندے نے دن ہون پدرے تے پجے اگن موٹ جدوں کسے دی بننی ہوے اللہ انہاں دے راہ وکھا اور نیکاں دے در تے چلے جاؤ وہ بھی پھلے تے نیکاں دے در تے چلے گئے بابے ہوری مراقبے وچ گئے انہاں جا کے کول بیٹھ گئے کہا بابا جی اساں عربی دے ڈیرے تے جانے بابا جی اساں عربی دے ڈیرے تے جانے بابے ہوراں نے اکھ پٹی فرمایا کتھے جانے انہاں کہا سرکار عربی دے ڈیرے تے جانے فرمایا عربی دے ڈیرے تے جانا چاہندے ہو او تے کسے ہور عربی دی گل پہ کر دے نے بابے ہوراں دی تار عربی مدنی ماہی نال ملی ہوئی ہے فرماندے نے عربی دے ڈیرے تے جانا چاہندے ہو ہاں بابا جی فرمایا میرے پیچھے کھڑے ہو جاؤ پیچھے کھڑے ہو گئے فرمایا اکھاں بند کرو اکھاں بند کیتیاں فرمایا قدم پٹو قدم پٹیا فرمایا اکھاں کھولو اکھاں کھولیاں سامنے رب دا پیارا گھر نظر آن لگ پیا سامنے رب دا پیارا گھر نظر آن لگ پیا انہاں کہا بابا جی اساں تے عربی دے ڈیرے تے جانا سی کہ کتھے جائے فرمایا اکھاں بند کرو اکھاں بند کیتیاں فرمایا کھولو جدوں اکھاں کھولیاں سامنے آقا دا سبز گنبد نظر آ گیا سامنے میرے آقا دا سبز گنبد نظر آ گیا بول کہنے منزل تے ساڈا نصیب آ گیا او منزل تے ساڈا نصیب آ گیا منزل تے ساڈا مل کے پڑھو منزل تے ساڈا نصیب آ گیا منزل تے ساڈا نصیب آ گیا عربی دا ڈیرا قریب آ گیا عربی دا ڈیرا